شان نہ دیکھا آپ پر میں آپ پر ہندی بس وہ جتھانی جو کھڑی ہے بلا جتھے نیچے کون تھی ہے قیامت آ سکتی ہے والا ظاہر نہیں تھی جب میرے دوستو اللہ تمہارے سارے دل وچ اپنا در پیدا فرما چھوڑے آمین یہ خدا دے ڈر رکھنے والے لوگ طاغوتی طاقت سامنے ہے کہے تو بند کیتے عدالت بلا دی آخری لفظ سن لو انہیں جتنے صحابی لو تو بادشاہ کے کہ عبداللہ ترائے دن تے ترائے راتی تو بعد تیرا اسلام تیرے محبوب کی شریعت تیرے اللہ کا دین تے اجازت دینے اتنا تو کھا حرام جتنے تک تیری جان بچے اور کیوں نہیں بھی کھا ہے قربان کیوں صحابی رو گیا دے او عیسیہ یہودیہ خدا دے باغیہ ہی سند واسطے نہیں بھی کھا دا اتنا خدا بھی اجازت دیتی کرہا سنا بھی محمد بھی اجازت دیتی کرہا اسلام بھی جھنڈی دیتی ہے مگر میرے ایمان دی غیرت نے فیصلہ کیتے تیرے ہی شراب پیوانے چ سور دے کباب کھاوانے چ ایک یہودی عیسائی کافر دا دل خوش تھی خدا کو کے حمود کیسے جان دیوڑی تے دے جا مگر مرنے تے کافر دا دل خوش کا نہیں مر ہی بات دے اللہ دی قسم کئی سینکڑے آدمی اٹھائی کھڑ کے کلمہ محمد تے پڑھی کھڑے اگے 80 صحابی ہیں تو 300 صحابہ مل کے آئے اور جماعت بڑھ کے آئی لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ آپ بدروی صدی دی میرے بھائیوں میری ماں میری بہن میری بیٹی نوجوان چھوڑ کے آخر فنا ہے جتھا تیرے پیو دے پیو پہنچ چکے تیرے دادے دادا پہنچ چکے ایک دن سے ایک رات تو بھی دنیا کو چھوڑے سے منظر مقصود سے تو بھی پہنچ سید الکونین اپنی بیٹی خاتون جنت کا ہاتھ پکڑ کے فرمایا میری بچی فاطمہ عرض کر دیا جی ابا خیال کرے میری بچی بتا تو ناز کرے جو میں سید زادیہ میں محمد دی بیٹیاں میں علی دی اہلیہ ہاں حسنین دی ماں ہاں اور میرا لقب بطول ہے میری بچی قبر دی 4 دیواری وچ تاکل قبر اے نہ پوچھ کے تو محمد دی ہے تو سید زادی ہے تو علی دی گھر والی ہے حسنین دی ماں ہے ہاں ابا فرمایا میری بچی قبر دی 4 دیواری وچ جڑے ویسے قبر پوچھی عملا صالحا قبر پوچھی عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احد عمل بھی عمل جڑے عمل جو سوائے خدا دی بھی کہے کوئی شریک نہیں بھی کیتا او 15ویں صدی دے مسلمانوں اے او نبی دی بیٹی ہے جڑی بیٹی دے متعلق نبی آپ فیصلہ فرمایا میرے صحابیوں میرے امتیوں میری بیٹی فاطمہ الزہرا حورا وچوں ایک نرالی حور ہے جنت وچ ایسی حور ہی نہیں جو میری بیٹی فاطمہ دا مقابلہ کر مگر ساری دنیا دی بچیاں کو نبی دی بیٹی دے جتی دے تسمے تو قربان کر دیواں محمد دی بیٹی جڑے 11 سال دی تھی ہے نبی علی دے نال نکاح کرے نا آپ 15ویں صدی دے مسلمانوں نبی اپنی بیٹی کو 11 سال دی بیٹی کو نکاح کر کے علی کو دینا پے پر علی کون ہے جن دے گھر وچ اللہ دی قسم بچھاون دی تدی کون ہے او دنیا دے سرداروں 1 مہینہ ٹھیک ہے چولہے وچ بھا نہیں ملدی 10 دناں دے فاقے وچ پیٹ پتھر ودی کرے
جڑے میرے نکاح دا ٹائم ہے نبی علیہ الصلوۃ والتسلیم فرمائے کیا کچھ ہی بھی پیارا آپ عرض کرتے ہیں ایک زرے تے ایک گھوڑا فرمایا ون پترا زرے ویچا وہ زرے ویچ کے بھلے عثمان دے تھی 400 دے زرے واپس کر دیتی ہے سنیا غریباں دا محمد کریم راستہ آسان کر گئے اور نبی نے تھی کوئی شادی دے وقت سونے تے چاندی کا چھلا نہیں دیتا نبی نے اپنی بیٹی کو دنیا دا کوئی سیٹ نہیں دیتا نبی اپنی بیٹی کو دنیا دا داج نہیں دیتا ایک پرانا جوڑا دیتے تھے ایک تصویر کھڈی دا جوڑا دیتے تھے تاکہ میرے امتی دے یہ مسئلہ دشوار نہ تھیوے جرا دن کو مزدوری کر دے تے والا بیٹی کو پرنا بندے آ گئے اور 4 پیسے تے پتر تے دھیاں دی روٹی دے نہیں تھیندے اے سونے تے چاندی کی تو بنسی موری نبی نے اپنی بیٹی کو دیتا نہیں جب میں دیواں تے ایک سنت پڑے سن اکثر نکاح بھی ہوتا ہی نہیں تھی نا جیسے سونا تے چاندی نہ ملا 15ویں صدی میں مسلمانوں میں تہاڈیاں دھیری کو قربان کر دیوا محمد دی پاک مقدس مطہر بیٹی میں تیری دھی تا اج سنا لندن دا ڈگری حاصل ودی کر دیے حیا نہیں ویاندا میں تو اس قدر نوجوان اس قدر بڑا آدمی تیری موٹی موٹی آنکھ تیرا موٹا سر چٹے کپڑے پہنے شکل تیری انسانہ تے بدیاں والی مگر غیرت کا ذرہ بھی کوئی بھی ایک تیری عزت ودی غیرت دے ہاتھ کھینچے سوچ میں تو پاہک گوشت نہ کھندے تے اودے تے کپڑا نہ دے دی بلی یا کان تر دی جاتے بھی تو در کان چھک مرے پیا وہ گوشت کھا کے ضائع کر چھوڑے سن وہ تو ایک پاک گوشت کو بلاری چ کجیوت ہے وہ ہونڈی ٹھمن گوشت کو ننگا کر کے اکیلا کر کے چھوڑ دے اپنی مرضی سے وہ تو اپنے دل گردے وچ نظر کر وہ مسلماناں وہ تو کجور ہونا تے اللہ دی قسم مردی مر ونی ہاں گھر وچ مگر بیٹی دا چہرہ غیر کو نہ دیکھن دے ہاں دنیا کے سرداروں محمد کریم علیہ الصلوۃ والتسلیم اپنی کملی اتاریے حکم دیتے سے علی پترا صدیق جی کون ان گرد و غبار شور و غلے حضرت صدیق الاکبر عرض کرتے ہیں یا رسول اللہ اے صحابہ ان فتح پاتحان حاتم تیجی دھی کو گرفتار کی نبی جو نگاہ اٹھائیے مجمع بھی حضور دی نگاہ چیر دی ہوئی مجمع کو امی دے سر ننگے دے ونتے میرے مدنی کریم جلتی نال اپنی کملی اتاریے اور 15ویں صدی دے بے درد نبی دے امتی کملی اتار کے حضرت علی کو دینن فرمانن دوڑ ون پترا اور دیکھ ایک مجمع دی تھی ننگی آدی پیے ونہوں ننگی تھی دے سر تے محمد دی کملی پوا سیدنا صدیق فرمانن میں عرض کی یا رسول اللہ مشرق دی تھی ہے مشرقہ لڑکی ہے میرے نبی دا چہرہ سرخ تھی گئے فرمایا نے صدیقہ او تا مشرقہ ہے مشرق دی تھی ہے پر محمد کون ہے وما ارسلناک الا رحمتا للعالمین میرے دروازے تے جائے مشرق دی تھی آوے محمد کملیاں نال کجیسی حاتم دی تھی آدھی ہے جڑے میں کو صحابہ گرفتار کی تھی وتے ہے میں سوچے دی ہاں بھی اج مسلمانہ دے قائد دی دربار پئی ویندیاں پتہ نہیں قسم نے انتقام نہ کچھ چین کو نہ میرا عقل تے حواس پورے کو جائیں میں آ سوچے دی ہاں تے کوئی شے دل و دماغ وچ نہیں آندی جڑے میرے محمد دی کملی میرے سر تے آئی ہے سر کل پیرا تے میرے وجود ٹھنڈا تھی گئے اور میں کو زمین تے اردا گرد دیواراں بھی مرحبا آ جن حاتم دی بیٹی اج محمد دی کملی خوش قسمت محمد دی کملی نصیب تھی گئی اج حاتم سید دی بیٹی نہ ہے اج محمد دی بیٹی بڑھ کے محمد سے ڈرتے پہلے نیک نصیب جنا دے ہوں دے بڑھ ویندے نیک سبب دل کو صاف کر جا بندہ مزہ مل پوی وطرف میرے حضور دی درباری چاہیے میرے سائیں نے چادر بچھا کے بیٹی کو ملے اپنے دست مبارک لال کھجور سٹے دن پانی وچ پانی پلائے نے آدھے سونا پانی پیچھے پیسا پہلے محمد آپ کلمہ مشرق دی بیٹی محمد سے کلمہ پڑھی بیٹھی انہیں نگاہ دیتی ہے سکو چہرے کو دیتے جڑے چہرے کو دیکھ کے خدا بھی رزق کھام اللہ بھی رزق جا کے فرمے دے وقتی
والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم. یار دے زلفاں کوڑے دی بیٹھی جڑے یار زلفاں کو زمین دے چھنٹے دے اللہ دی قسم خدا آسماناں تے خوش تھی دے فرمیندے واللیل اذا یغشا والنہار اذا تجلی. انہاں دندان مبارکہ کو دے دی بیٹھی ہے جڑا دندان مبارک کو سید الکونین مسکرات دے وقت تے ہوٹے مبارکہ کو باہر کڈے دن اما عائشہ فرمیندی پورا حجرہ روشن تھی گئے. اللہ کریم رس کی فرمانا بیٹھے والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى. اس پورے وجود کو دہدی بیٹھی جڑا وجود مکے دی گلیاں وچ ٹردا ایک کانٹے پیچھے ہیں اتو پتھر لگ دے کھڑے ہیں اور اللہ کریم نبی دے وجود دے خون نکل کے موزے پہ بھرینن موجا وچوں نکل کے تلوے ہس نال لگ دے تلوا ہچا مکے دی گلی دی مٹی نال لگ دے. اللہ دی قسم خدا کو اس قدر پیار تے رش کے اللہ فرمایا جبرائیل آج میرا محبوب اپنے پیارے مقدس پاک خون دے قطرے نال میرے مکے دی گلیاں کو قیامت تک پاک کر رہے ہیں. فرمایا جاؤ لکھو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد. آپ کو سبحان اللہ. میں قرآن پڑھتا تو سبحان اللہ نہیں یاد ہے ان وعدے میں صحیح قرآن سنا. اللہ پلیزو میرے نوجوانوں میری ماں اور بہنوں چند بات ہی سن لو. قیامت وڈی اوکھی ہے جہاڑے قیامت دے کیا منہ دکھے او دنیا دے سردارو. اج تیری دھی بیٹھی ہے وہ گھر تلاش ودا کریں گے جتھوں لاکھ روپے دا جہیز ملے 2 لاکھ دی کوٹھی ملے 2 لاکھ دی کار ملے سارے گھرانے کو جوڑے ملن زمینہ نامے دکھاواں وہ گڈ تمر قیامت دن محمد کو منہ کیڑا دکھے تھے جڑی دھی کو بڑھائی بیٹھے جتنے تو روح پیدا تھی انہیں دیر کی تھی بیٹھے انہاں روحاں کو روکی بیٹھے قیامت دن انہاں روحاں دا استغاثات تیرے خلاف ہوسی خدا دی عدالت وچ تے کئی قتلاں دا تو مرتکب ہو. او بالغ بیٹیاں بلہانی والوں کتے مائے گھر وچ کھان والوں درنگے کو گھر وچ رکھن والوں سن لو تسا عقل مند ہو ناراض تو تھی سو تھی ونجو جڑی برات دے دے سید کو نہ دیوانے کہ سید آکھڑ گل رکڑا نہیں اے بھولا جدڑ مجھ تیرے دروازے تے کھڑی ہے کھاں دی کھڑی ہے پٹھا لگس پتر دی دھاڑ گتی ہے پیو چھری چاہ کے بھجے آئے تے روح ختم تکبیر نہیں پڑھ سکیا حلال حرام منج 10,000 کی گڈی سے 10 من گوشت حرام ہے کیوں؟ ہاں بہت اچھے. کیڑی تکبیر ہے؟ بسم اللہ ہے زوردار کچھ چھوٹے سے الفاظ نہ 10 من گوشت کتے کھانا یہ خدا دے بندے کھاؤ اس کے یہ ہے صحیح یہ بڑے چنگے لوگ آج تو سامنے کو مسئلہ آج سمجھنے پہ یہ تو نکل جائیں الفاظ اللہ اکبر یہ پتری کا الفاظ ہے کہ 10 من گوشت 10,000 ضائع تھیا پہ یہ آدھن کتے کھاون منہ میں نہیں کھا سکتا دال عجیب ہے
زیر نواب والے ہو، نیل دی بستی والے ہو، نیل چرونے تھارے ہوتے کپڑے نیلے تھیونے، بات سن گنو جی اپنی ماں جو دے ایک دفعہ تکبیر اولا چھوڑی تو ہندہ گوشت مومن تے حرام، ہندہ گوشت کتے کھاون مومن کھا سکدا نہیں، سچی گل ہے۔ تے جڑا مسلمان مرد عورت صبح سے شام تک 5 تکبیرہ اولا چھوڑی کھڑے، اندے ہاتھ دا ٹکر مومن کھاوے نہیں، اندے ہاتھ دا ٹکر بھی کتے کھاون، اب مومن کھا سکدا نہیں۔ جڑا 5 تکبیرہ اولا جان بوجھ کے چھوڑی کھڑے تھی، خدا کو چیلنج کی تھی کھڑے، جویں ہوں مجدہ گوشت ہی مومن تے حرام، ہی دا وجود اللہ دی قسم جنت تے حرام کر دیتا۔ ہاں یاد کر لو، تس آپ ایمان نال دسو جو ہی مجھ کو جڑے میرے تساں دی ٹہا پندری تے کدھیں کوئی کتا ہی کو کھاون آیا ہا، بولو جڑے درنگا بن کے دھرتی تے ون چھٹے وے، ہن اکھے نال دیکھو چھوٹے دا وڈے دا امیر دا غریب دا، اللہ دی قسم کتے کٹھے تھی گئن، پہلا کتا دوجے دو گرگ دے، دوجا تیجے دو گرگ دے، چوتھا پنجویں دو، وہ سونا ہن کتاں دا کٹ کیوں ہے، پہلے کتے تیرے در تے آندے کیوں نہیں، ہن ولے پاک دا من ہے کتاں دی غذا نہیں، حدیث سے فرمائے جے تی لڑکی نابالغ تھی تیرے در تے بھی کوئی کتا نہ سی، جنہاں بالغ دی گئی بلوغت دی ہوا پھیل گئی محلہ وچ، پیچھے کتے روح تبدیل کر کے آدر کوئی بھاجو بھاجی وچ، کوئی جارو جاری وچ، کوئی بھائی بندی وچ، نبی صحیح فرمائے ہوشیار تھی ول میرے امتی، ہائے ہائے وہی درنگے کو کٹ نہ ہوئے نہ کوئی کتا تیرے در تے آوے۔ جرا نواب والو سنو، این کلندر سید دیواب کو یاد رکھانے، وہ بیر کھردی نہ پکن دے ہو بے اقلو، جے تین بیر دے کچے کھیکڑن اشارے نال بھی نہیں آندا، ہاتھ کھنون پت کھن سیا، جے ہلاوے تے ہلاوے نال بھی ناس، کیوں؟ بیر دا تعلق پتر نال، پتر دا لڑی نال، شاخ نال، شاخ دا مڈ نال، زمین نال، پانی نال، جڑے ویلے سارے یہ سارا تعلق جوڑی کھڑی ہے تے جڑے ویلے ادھا بیر پک ویندے، ادھے کمبے نالو تعلق تروڑ چھڑیں گے۔ ہن میرے مدنی کریم فرمائے او ہوشیار تھی ول میرے امتی آ، بیر پک گئی بھی اتھی، ہن ہی ادھے کو پٹ اپنے ہاتھ نہ پکڑ نہ دے، جے کر پک گیا اللہ دی قسم پک گیا، پھر یاد رکھیں اشارے دی انتظار کرے سی، ہوا دا جھولا آیا نہیں، اکھو بیر گیا نہیں، اے نہ کھڑ دے سی، چوہے تے ڈٹھا، پلیت جا تے ڈٹھا، اروڑی تے ڈٹھا، وہ جہی جا تے ڈھاسی قبول کروے سیا جا، تیرا نک کبیج پوسی، شرافتی پگڑی بھی لہے پوسی، جہنم دا لیکا بھی لگ پوسی، ادھے بیر پکے گواب پٹ، جے کوڑے سے او بھی خوش، خدا بھی خوش تے مصطفیٰ بھی خوش۔ جے یاری رب رسول ولی دیاں یاریاں سب خواریاں نہیں، جنہاں یاری لئی اس ذات دے نال انہاں بڈھ دیاں بیڑیاں تار، جنہاں منہ موڑا ای در گلو او گئے دوہے جہان ماریا نہیں، جنہاں کلمہ پڑھ کے عمل نہ کیتا انہاں جیتیاں بازیاں ہاریاں۔ پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ جب سید الکونین آپ اپنی بیٹی دا نکاح کر کے حجرے وچ آئیں، تے خاتون جنت ہو وقت کے روپ وچ
اساری بیٹی تو گھنڈ وچ بیٹھی ہوندی ہے، جہیز پاتی بیٹھی ہوندی ہے، زیوراں کل لڈی بیٹھی ہوندی ہے، مگر نبی دی بیٹی کیڑی کیفیت چاہیے جڑے نبی باہروں نکاح کر کے اندروں حجرے دے آئے، نبی دی دھی عمرے مسافراں دا آٹا مل کے پیڑا ہاتھ وچ گھڑی بیٹھی خدمت خلق وچ مصروف آئی۔ 15ویں صدی دے مسلمانوں اے میڈیا کھولن گھنڈ وچ بلھاون پھر اون دے وچ وڈا کبیرہ گناہ کر دیو، جماں دے اٹے کو چیکو بڑے دیو، ہلدی سڑوا کے اٹے وچ تے لوگاں دے پلیت عورتاں دے پیراں تے ہتھاں تے ملویں دیو۔ قیامت دے دن نبی جے کر استغاثہ کر چھوڑا تے نبی پوچھا جاؤ تے میں محمد دی غذا ہے تے لوگاں دے پلیت پیراں تے ملوایا، وے حیا آسیا کیا نبی کو منہ لکھے کیا ظلم دی حد ہے، مسلمان کی حد کھڑے ہر حد کو گزرتے، ہم آگے کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، تم قتل کرو تو چرچا نہیں۔ بات وہ ہے جیسا سچ آکھوں تو سونا ناراض تھی گئے ورنہ تو اپنی کیفیت کا سوال کیا کچھ کی کس قدر بزدلی دا ثبوت لکھی میرے محمد کریم علیہ الصلوۃ والتسلیم سامنے آئے، اور خاتون جنت گھر دے اندر پیڑا کی دی بیٹھی ہے، رمشناس بیٹی پیڑے کو روک کی دے۔ 15ویں صدی کے میرے عزیزوں، نوجوانوں، بزرگوں، میری ماں اور بہنوں سن لو، اتنے تک صحیح فرمائے میری بچی مبارک ہوگی۔ خاتون جنت نے فرمائے خیر مبارک ابا، بیٹی اج تک مبارک ہوئے تیرے نکاح دا سردار میں کو اللہ نے اچھے تو اچھا عطا، اج تیرا نکاح سید نال علی نال ہو گئے۔ واہ یا بیٹی سرہیر تے سٹی بیٹھی آئی، اکھاں وچ آنسو پیا نکل جا، نبی رو رہی ہے، خاتون جنت رو دی بیٹھی ہے، پیڑے کو ہاتھ وچ رکھی بیٹھی ہے، چھلی بیٹھی رو رو کے میں ڈٹھے سدی ابا اج آپ نالوں تے میرا رشتہ ختم فرما چھوڑے، اج میرا رشتہ تیری نال جوڑ دتے گئے۔ ابا تواڈے گھر وچ جڑا پیڑا گھڑی بیٹھی آ، ہن میں ہی پیڑے کو گھڑ کے روٹی بنا کے توے تے سٹ سکتی ہاں یا نہ؟ میرے مدنی کریم رو کے فرمایا میری بچی جتھا پیڑا گٹھی بیٹھی اتھا ہی پیڑے کو چھوڑ دے، جے تو علی دے نکاح وچ پیڑے گھڑن دی اتنی دیر میرے گھر وچ بہ گئی ہو، میری امتی کو سند بڑے سی، اپنی بیٹیاں کو نکاح تو بعد 12 سال بلا دے سی۔ بیٹی پیڑا چھوڑ دے، میں محمد بھی بغیر سے کو علی دے گھر پہنچا بڑھ دے، اللہ دے در دے عبادت واسطے حاضر نہ تھی۔ او 15ویں صدی دے مسلمانوں سن لو، او نوجوانوں میرے نزدیک بغیرت نوجوانوں، تمہاری عزت جے کو تے قبول کی تے نکاح وچ مجمع وچ تیو خوشی تے ہار پوائی بیٹھا، اج نلائکا تیری عزت سوہرے دے در دے کاواں کچھ جہاں پہ تو رساپے دے وچ کھڑے تھیا، خواہشات دے بت کو کھڑا کیتی کھڑے، وہ میرے نزدیک ڈوب کر مر بھی نہیں ویدا، وہ تو اگر غیرت مند غیور جوان ہوندا ہوے تیری آبرو ہوے تیری عزت غیر کو نگاہ دیکھن وہ تیرے تے جائے کوئی بغیرت تے بے حیا ہوندا۔ تکبیر اللہ جلاون سورے دی در دے میری عزت میرے سپرد کر، اگر نہیں دینا سوڑا بغیرت ہے سالے بغیرت انہاں دا رشتہ نہیں ہونے رشتہ وہ سردار دے۔ نبی فرمایا میری بچی جڑے حضور اپنی بیٹی کو علی دے گھر وچ گھنے تے آپ اپنی بیٹی دے سر مبارک پہ ہاتھ رکھی کھڑے فرمایا میری بچی جی ابا خیال کرے اگر رات کو تیرا سردار علی حکم دے او محمد دی اٹھ این پہاڑ تو پتھر جا اون پہاڑ تے رکھ، میری بچی ساری رات پتھر تے گزار دے علی دے فیصلے کو رد کر، میرے اللہ دا قانون لاگو تھی گئے، آرڈیننس خداوندی جاری تھی گئے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ میری بچی فاطمہ جی ابا میری بچی اگر میں تیرے در پہ آواں
حکم دے اٹھ چل بیٹی کعبے دا طواف کرو. بیٹی جب تک تے کو سردار علی اجازت نہ دے گے ابے محمد نال چل کے کعبے دا طواف نہیں کر سکتے. او 15ویں صدی دے بے درد میرے محبوب دے امتی تساں گھراں وچ ہوو تواڈیاں گھر والیاں بازاراں وچ خرید و فروخت کرن وہ محمد کو کیڑا منہ دکھے تو جڑا نبی حاتم تے دی تھی دا سر کملی نال کجوے لا پیا صحابہ کو نہ پیا دیکھے نا اے 15ویں صدی بغیرت امت کو دسے لا پیا میں مشرک دی تھی دا سر پیا کرے گا تساں حیا کرانے اپنے دھی دے سر کجان. 15ویں صدی دے جوانو اج کل دے مسلمان دی عزت کچھ جہاں پہ ناراض نہ تھی وہ کہڑے کہڑے در سے پٹی بت مسلمان دا اج یارانہ تعلق ہے. یاراں دے گھر عورتاں کھڑے تیاں کوئی عورتاں ہی دے گھر وچ کھڑے میں تو میرے نال بات کر ایک ہی ہو جا تیرا یار ہے بھرا تے سادہ دوست ہے. اج او دور ہے جڑے دور وچ بھرا اپنی دھی دی عزت کو معاف نہیں کرے نا پتر ماں دی عزت معاف نہیں کرے نا پیو دھی دی عزت کو معاف نہیں کرے نا جماعترا سورے سا سس دی عزت کو معاف نہیں کرے نا سالا بھین دی عزت سالی کو معاف نہیں کرے نا تے تیرا یار تیری عزت کو کیویں محفوظ رکھتی وہ بھیڑیا یاری ای واسطے نہیں کھڑے یہ تیری جان دا دشمن نہیں تیرے مال دا دشمن نہیں تیری آبرو دا دشمن ہے. اگر غیرت ہوئی طے کرتے بوجھال دی غیرت بھی چنگی ہے جو بوجھال اپنی دھی کو اپنی گھر والی کو گھر وچ بت بنا دیتا اگر پوجنے تے گھر وچ پوجو تو سب باہر میلے تے نہیں بن سکدا باہر کعبے وچ نہیں بن سکدا بازاراں وچ نہیں بن سکدا. او مشرک پر ہاشمی خاندان دا فردا وہ اپنے کردار وچ دسے کہ دیکھ لو میرے خاندانی غیرت کو کہ میں اپنی دھی کو بت بنا دیتے گھر وچ مجھے سی تے اتھا ہی پوچھ سکتی ہے مگر باہر بازاراں وچ نہ بنن دے.